بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج دا میرا عنوان اے جن دی ماسی۔ جن دی ماسی۔ اوہ اس طرح سی کہ پنڈ کسے رن سی لڑاکی وسدی، ہر اک نال اوہ کپت رکھدی۔ چھڈدی نہ پھکا جیہدے نال بولدی، من من پکے دا تبرا تولدی۔ پان پت ساری پل وچ اتاردی، اگا پچھا ٹولدی، کڑاہ کے ماردی۔ ہار کے تے اوس دے گوانڈوں نسدا، دوسرے محلے کسے جا کے وسدا۔ اوہ نیڑے نیڑے کوئی نہ گوانڈ چھڈیا، تے مار للکارے سبھناں نوں کڈھیا۔ محلے وچوں سارے لوکی گئے نس جی، مٹھا ہن کیہدے نال کرے چس جی۔ جیہڑے ویلے پیندی آن کے ترنگ سی، سامنے نہ دسے کوئی، ہوندی تنگ سی۔ ہار کے تے گھر والے نال لگدی، اوہ لڑے جداں جیٹھ دی ہنیری وگدی۔ ہار کے تے گھر والے نال لگدی، لڑے جیویں جیٹھ دی ہنیری وگدی۔ میرے ہر گلے باتے اوسے تائیں پھڑدی، تے مار للکارے اوہدے اتے چڑھدی۔ 5-7 دن چنگی طرح دھسیا، ہار کے غریب اوہ وی اٹھ نسیا۔ آدمی بھجا کے تے اکلی رہ گئی، لڑے کیہدے نال، ویہلی ہو کے بہہ گئی ویہڑے وچ۔ اوہدے وچ تقدیر رب دی، اوہ بیری دا سی رکھ ویکھو گل پھبدی۔ اک دن وڈے ویلے ویہندی اٹھ کے، کہ گاہلڑ سی بیری اتوں بیر ٹک کے۔ ویہڑے وچ پیا گٹکاں کھلاردا، گٹکاں کھلاردا تے گند ماردا۔ ویکھ کے کھلارا اوہدا دل سڑیا، گاہلڑ نوں ویہندیاں سار ای غصہ چڑھیا۔ ماریا پھلان تھوک تیری بھین دے، اک واراں بیری اتے چڑھ لین دے۔ خبر تیری لینی آں میں اوتھے آن کے، گند پایا ایتھے کیہدا گھر جان کے۔ بیری اتے سیگا اک جن وسدا، سنیاں جا گالاں اوہ وی کن کسدا۔ دل وچ کہندا گالاں مینوں کڈھدی، جے اتے چڑھ آئی نہیں جیوندا چھڈدی۔ ایہدے ہتھوں لوکاں نے محلہ چھڈیا تے گھر والا مار کے غریب کڈھیا۔ دور دور تائیں ایہنے پائی سنج جی، تے میرے والی کدوں نہ کٹے گی منج جی۔ ڈردے دی ہوئی حالت خراب جی، تے بیری اتوں وگے جن دا پیشاب جی۔ آکھے ہن ایتھے نہیں گا جانا وسیا، خوف نال اوہ وی اوتھوں اٹھ نسیا۔ تھوڑی دور گیا جاں ستایا لیکھدا، اک شہر پہنچیا تے کی ویکھدا، گھر والا اوسے ای کپتی نار دا، سڑکاں تے پھرے وقت گزاردا۔ جن اگے ہو کے اوس نوں سلام آکھدا، فیر منہ اتنا کلام آکھدا۔ اوہ جن پچھے، کی جو حال چال دوستا؟ اگوں آکھے، پے گیا زوال دوستا۔ گھر والی رات دنے تنگ کر کے، گھر والی رات دنے جنگ کر کے، کڈھ دتا گھروں ڈاڈھا تنگ کر کے۔ ہن کیہڑی گل دساں میں جناب نوں، کھان نوں نہ لبھے پھڑیا عذاب نوں۔ جن کہندا، چنگی نہیں ہوئی تیرے نال وی، تے گھٹ کدوں کیتی اس میرے نال وی۔ نس کے تے اوتھوں جان میں بچائی اے، تے ہن دوویں رل کے کریے کمائی اے۔ جن کہندا، کسے نوں میں چمبڑ جاونا، تے توں بن ماندری تے اوتھے آونا۔ توں جدوں آویں گا تے نکل جاواں گے، تے رل کے کمائی دوویں جنے کھاواں گے۔ جن کہندا، ماڑیاں نوں کی ستاونا، فیر پہلی واری بادشاہ دے گھر جاونا۔ جن کہیا، ماڑیاں نوں کی ستاونا، پہلی واری بادشاہ دے گھر جاونا۔ کر کے صلاحیں ٹر پیا جن جی، چمبڑیا شہزادی تائیں اوسے دن جی۔ چمبڑیا شہزادی تائیں اوسے دن جی۔ ہو گیا شہزادی والا مندا حال جی۔ بادشاہ نے ملک چ پھیری کال جی۔ وارو واری ماندری وی آؤن لگ پئے، جھاڑیاں تے جھاڑے سبھے پاؤن لگ پئے۔ جنے آئے سارے ٹر گئے ناکام جی۔ شہزادی نوں نہ آیا ذرا وی آرام جی۔ بھائیوال جن دا وی فیر آوندا، بادشاہ دے کول پچھدا پچھاوندا۔ موڈھے اتے کھیس، ہتھ وچ ڈانگ سی، آن کے سلام کیتا جٹاں وانگ سی۔ بادشاہ نوں کہندا عرض گزار کے کہ میں وی ذرا ویکھ لواں چارہ مار کے۔ بادشاہ کہندا، وڈے وڈے لا گئے زور نے، سینکڑے آؤندے رہے ماندری ہور نے۔ کہن لگا، سارے بھاویں لا گئے تان جی، پر مینوں وی کلام اتے پورا مان جی۔ ویکھو ازما کے، نکلے جے جھوٹھ جی، اوسے ویلے گل چ چا دینا انگوٹھ جی۔ جو دل آوے میرے نال گزارنا، جو دل آوے میرے نال گزارنا، لے کے تلوار سر چا اتارنا۔ اس طرح دا جدوں اوہنے دعویٰ بنھیا، بادشاہ نے فیر اوہدا کہیا منیا۔ لڑکی دے کول بہہ گیا سوار کے، بلاں نوں ہلاوے نالے پھوکاں مار کے۔ جن تائیں کہندا، ہن نکل چل اوئے۔ جن تائیں کہندا، میری سنی گل اوئے، آ گیا میں ہن ایتھوں نکل چل اوئے۔ جن نوں ماندا اوتھے لبھے کھان نوں، اوہدا کیویں دل کرے اوتھوں جان نوں۔ کڈھ کے وکھائیاں جن اکھاں بگیاں، آکھے مینوں ایتھے ہن موجاں لگیاں۔ میرے ولوں چٹا ہی جواب بیلیا، تے جان کے میں ہونا نہیں خراب بیلیا۔ اوس ترلے منت والی نہ کوئی چھڈی کسر اے، پر جن نوں نہ ہویا ذرا جنا اثر اے۔ اوس رو رو کے حال اپنا ونجایا سی، اچانک اوہنوں بڈھی دا خیال آیا سی۔ کہندا، لے خاں بچو دس دیواں تینوں وج کے، توں جیوندا نہیں جاندا ہن ایتھوں بھج کے۔ او ماسی تیری ویکھ پچھے بھجی آؤندی اے تے ویکھ تینوں آ کے کیویں راہ پاؤندی اے۔ چھیتی نال جن کہندا ہتھ جوڑ کے، او واسطہ خدا دا اوہنوں رکھیں موڑ کے۔ نکل جانا چھڈ کے میں ایتھے عاصی نوں، اگے ہو کے ڈک ذرا ایس ماسی نوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔